خالق کائنات نے قرآن اندر ارشاد فرمایا حضرت آدم علیہ السلام دی اولاد آئی رب کائنات نے سلام نے بھیجیا حضرت نوح علیہ السلام دی اولاد آئی رب کائنات نے سلام نے بھیجیا حضرت ابراہیم خلیل علیہ السلام دی اولاد آئی رب کائنات نے سلام نے بھیجیا جناب اسماعیل علیہ السلام دی اولاد آئی رب کائنات نے سلام نے بھیجیا آؤ میں دسنا چاہنا جدو باری آئی حسین دی جدو باری آئی سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ فاطمہ الزہرا دی جدو باری آئی مولا علی دی جدو باری آئی حضرت امام حسن پاک دی رب کائنات نے قرآن اندر اعلان فرمایا صحابہ سنو ذرا قرآن اندر رب اعلان پہ فرما رہے آؤ فرمایا ساریاں اولادہ دے میں سلام نہیں بھیجیا فرمایا محمد دی اولاد نہیں سونی محمد دی اولاد نہیں پیاری فرمایا محمد دی اولاد نہیں پیاری فرمایا میں رب ہو کے محمد دی اولاد تے سلام بھیجدا فرمایا میں رب ہو کے محمد دی اولاد تے سلام بھیجدا آؤ کریم آقا علیہ السلام دے غلاموں کون آقا حسین او حسین جن نے میرے نبی دے کندیاں تے سواری کی تھی اس نو مولا حسین کہنے جدو جبریل لے کے آگے بھئی لے کے آئے پر میں سونے حسین دی ولادت اور لگی آؤ قریبا علیہ السلام دے غلاموں کون مولا حسین جن نے میرے نبی دی زبان چوسی اس نو حسین کہندے جنو میرے نبی نے اپنی زبان چسائی اس نو حسین کہندے آؤ سنو ذرا جنس نو میرے کریم آقا نے اپنے کندھیاں تے اٹھایا اس نو حسین کہندے کون حسین ابن علی جن نے بچپن وچ اپنی ماں فاطمہ کول قرآن پڑھیا جن دی تربیت مولا علی نے کی دیا جن دی تربیت آقا امام حسن پاک نے کی دیا کون مولا حسین جن نے اسلام نو 18 سال دا اکبر دیتا کون مولا حسین جن نے 6 مہینے دا اصغر اسلام نو تحفے وچ دیتا کون حسین جن نے 34 سال دے عباس دی جوانی اسلام نو دیتی کون حسین جن نے 21 سال دے قاسم دی جوانی اسلام نو دیتی کون حسین جن نے اسلام واسطے سب کچھ قربان کر دیتا کون حسین جن نے نیزے تے چڑھ کے قرآن پڑھیا کون حسین جس دیاں شانہ میرا نبی بھی دسدا پیا کون حسین جس نے اسلام دی خاطر سکینہ روندی چھڑ دیتی کون حسین جڑا نیزے تے چڑھ کے قرآن سنا کے لوگاں نو دس کے گیا وہ لوگوں اسلام نو پھیلان واسطے قربانی خلیل نے دیتی سی اسلام نو بچان واسطے قربانی حسین دے چلیا اس دا ترجمہ حضرت سخی سلطان العارفین نے کیتا اگر اچھی بولو سبحان اللہ تے میں حضرت سخی سلطان العارفین شور دے تاجدار مولا علی دا پتر بولیا ایتھے اچھی بولو ذرا سبحان اللہ 5 منٹ دی گفتگو رہ گئی ہے بس آخری لمحات نے انتظار زیادہ نہیں الانتظار اشد من الموت انتظار موت نالوں بھی پیڑا ہوتا ہے کیونکہ ایڈا وڈا خطیب بیٹھا ہوئے تو
میڑے جا خطیب ایتھے چلدا نہیں ہے، اے تے انہاں دی مہربانی ہے، شفقت فرمائی کھلوتے نے. اچھی بولو ذرا سبحان اللہ. حضرت سخی سلطان العارفین مولا فرماندے نے جے کر دین علم وچ ہوندا پھر سر نیزے کیوں چڑھدا 18,000 عالم اگے کیویں حسین دے مردا اونچے کر پے تے رسولی من دے پھر خیمے تمبو کیوں ساڑ دے صادق دین تنہا جڑے سر نظرانہ کر دے آؤ کریم آقا علیہ السلام آخری گل کربلا دے اندر 2 کردار میں آخری گل کر لگا ہے. اگر تہاڈی توجہ ہے تو بولو ذرا سبحان اللہ. اچھی بولو ذرا سبحان اللہ. کربلا دے اندر 2 کردار نے. ایک آقا امام حسین پاک دا کردار ہے، ایک بی بی سیدہ زینب دا کردار ہے. ایک سیدہ زینب دا کردار ہے، اور کیسا کردار، بے مثل و بے مثال کردار. سیدہ زینب نے ایسا کردار پیش کیتا کہ قیامت تک دیاں عورتاں دس دیتا کہ ویراں نال محبت کرنی ہے تے ایہو جی محبت کرنی ہے دنیا والیاں نو پتہ لگ جائے پہنا تے پراواں دا پیار کیہو جا ہوندا ہے. 9 تے 10 دی رات آ گئی. سیدہ زینب اپنے خیمے دے اندر نے اور آقا حسین قرآن پڑھ دیا اپنی بہن سیدہ زینب دے خیمے اندر آئے نا تے آ کے اپنی بہن نو کہنے لگے بہنے صبح میرا امتحان ختم ہو جانا ہے تے تیرا امتحان شروع ہو جانا ہے. تو اماں دی چادر نو داغ نہ لگن دیں تے میں بابے دی دستار نو داغ نہیں لگن دواں گا. ایسا گلہ پر کسی شاعر نے بڑا سنا کیا فرمایا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. ہاتھانو چکو جڑے جڑے حسین نو منن والے نے ہاتھانو چکو ذرا پتہ لگے سارے حسینی بیٹھے نے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. زہرا دا دل آرام اور دلارا حسین ہے. آؤ کریم آقا علیہ السلام دے غلاموں آؤ گل مکان لگایا. سیدہ زینب آقا حسین پاک نہ گلہ پہ کر دیا نے. آقا حسین سیدہ زینب نہ گلہ پہ کر دے نے. پہن تے پرا دا پیاری بڑھایا پہن تے پیار دا پیارا دا پیاری بڑھایا. سیدہ زینب اپنے ویر نال گلہ پہ کر دے نے. آقا حسین اپنی پہن نال گلہ پہ کر دے نے. فرمایا نہیں پہنے
صبح میرا امتحان ختم ہو جانا یا تیرا امتحان شروع ہو جانا یا نی پینے اما دی چادر نو داغ تو نہ لگن دئی نانے دی دستار میں نہیں ڈگن دوانگا سیدہ زینب نو وصیتاں پہ کر دینے پر میں نہیں پینے اے بابیلا نہ کری کتے آنا محمد قربان ہونگے کتے اصغر قربان ہوئے گا کتے علی اکبر قربان ہوئے گا کتے قاسم دی جوانی لٹی جائے گی کتے عباس دے بازو کٹے جان گے کتے میرا سر نیزے تے چڑھ کے قرآن پڑھے گا نی پہنے دعا بیلا نہیں کرنا آقا حسین اپنی پہنو وصیتاں پہ کر دینے سیدہ زینب کو پوچھیا گیا حضرت امام زین العابدین نو پوچھیا فرمایا تسی اس دسو ذرا کربلا دے اندر تسی گواہ سی تسی کربلا دے اندر شاہد سی دسو تاڑی پپو دا کردار کیسا سی دسو تاڑی پپو دی شان کیا کون سیدہ زینب جنو آخری حج میرے نبی نے کدیاں دے چوکا کرایا یا کدیاں دے چوک کے میرے نبی نے سیدہ زینب نو آخری حج کروایا یا حضرت امام زین العابدین کہنے نے فرمایا مدینے تو میری پھپھو چلی مکے تک آئی مکے تو کربلا تک آئی سنو ذرا تک بڑی داستان کیسی داستان فرمایا کربلا تک آئی فرمایا 2 محرم نو خیمے لائے فرمایا 7 محرم نو پانی باندھی ہو گیا فرمایا 10 محرم نو شہادت